پتا چلے گا رب راضی اور رب ناراض محبوب نے کمال کر دیتا ہے اے جڑا محبوب نے جواب دیتا میں کہنا محبوب اپنے نہیں بولے رب بولے ہوئے گا سونے بول دینا سونے جواب دے اللہ دے محبوب نے فرما دیتا صبح اٹھ کے والدین کی زیارت کر لینا اگر صبح والدین راضی ہوئے پھر من لینا اج پروردگار راضی ہے صبح والدین ناراض ہوئے پھر من لینا رب بھی ناراض رب دا حبیب بھی ناراض رب بھی ناراض رب دا حبیب بھی ناراض بھی عاشق بولے آؤ اس سخی سلطان شوری قادری بولے آؤ کمال کی تروڑ دے کہ حسن لے ہوئی اج ماں بھی ناراض کر بیٹھے آؤ اج باپ بھی ناراض کر بیٹھے آؤ اپنا قبیلہ ہی ناراض کر بیٹھے آؤ رب دے قرآن تو پیچھے ہٹ گیا اسلام نو کنڈ کر بیٹھے آؤ عرفوں دے بادشاہ نے نقشہ بیان کیتا ہے ترس دیتا محبوب دی امت نو اج دنیا دے لالچ دی اندر پائے گیا دنیا دی محبتوں کے اندر پائے گیا اسلام نو بھول گیا جناب والا عاشقان رسول سلطان العارفین حضرت شفیع سلطان رحمت اللہ علیہ جنگ دی زمین و آباد کرنے والا ہے اللہ دا ولی بولے آؤ رو بول دے کہ حسن لے ہوئی کہ قید تئی دلا زندگی بندی ہمیں گزری جنہیں پانی پتا ساری سامی ساڑی کتے سے جتھے پرت نہ سکسے پاشا اتو سا اتنے کام گاشا اتنے رتی کٹ نماسا نام سے ربا چھتا کی نام پوری سرسائی نام تیرا کہ نام باشا گل ربیاں دے آئی ربی ہوا بنی ربیاں دی اللہ کہ ہوئی پوری نائی پسند بڑا پروسی میرا حضرت باہو جب ہوسیا فضل زیلہ پھکڑی دا تول لگنا یا کوئی نہ کہ وزن برابر تاں کو تول دی گل بڑھ سی رب تے رب دا بھی راضی ہو جائے رب تے رب دا محبوب ہے راضی ہو دعائے اللہ دی بارگاہ اللہ پاک تھوڑی اور میری حاضری اپنی بلند بارگاہ قبول فرمائے جتنے دوسرے بزرگ نو جوان حضرات چل کے آئے اللہ سب دے قدم دے کروڑا نیکی عطا فرمائے اور جتنی ساری قبل احترام بیبیاں مائیاں بہناں پردے نہ تشریف فرمانے اللہ سب دی جھولی اولاد دے نال مال و مال فرمائے سب دی جھولی نو آباد شاد فرمائے فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو تم ہم دعا کر چلے وما علینا الا البلاغ المبین